ہر بندیاں نو علمات ایمان ہے، تاریخ دی امان گڑت روایتاں پڑھ کے فلاں نو نہیں مننا، فلاں نو نہیں مننا. تے عارف کھڑی رومیہ کشمیر آپ نے بڑا لوگاں نو جھنجوڑیا ہے. سامعین کرام، عارف کھڑی رومیہ کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے علم اتے مان نہ کریے، علم اتے مان نہ کریے تے نہ میں پڑے او جبار قہار صداوے وتے روڑ دیوی دودھ کڑے